او جا کے پچھ لے کسے بیمار کولوں، او تیماردار کولوں۔ او جے ہووے تے فیر اپنے برخوردار کولوں، جیہڑا اجے نابالغ ہے، لاشعور ہے اور غافل ہے، اور جیہڑا اک واری رس جاوے تے اوہنوں مناؤن لئی او تسی لکھ واری او حلوہ پکاؤندے او۔ اکھاں والیو، اوئے کی ظلم کماؤندے او، اکھاں والیو، اوئے کی ظلم کماؤندے او۔ او جیہڑی گل ہے سی، اساں ایہہ تہانوں سمجھا دتی تے تہاڈی کنیں پا دتی۔ اگوں عمل کرنا نہ کرنا، او تہاڈی مرضی۔ او دوزخ ملن سزا، او ساڈا کی گواؤندے او، اکھاں والیو، اوئے کی ظلم کماؤندے او، اکھاں والیو، اوئے کی ظلم کماؤندے او۔ او جیہڑی تھالی وچ کھاندے ہو، اوسے وچ چھینک کردے ہو۔ او غافل انسانو، اپنے پیروں پر آپ ہی کلہاڑی مارتے ہو، تے جیہڑے درخت دی چھاں تھلے بیٹھدے ہو، اوسے دیاں جڑاں وڈھدے ہو۔ او مولا کرم کرے، اپنی قسمت نوں آپ ہی خراب کر لیندے ہو۔ او تے فیر ستی نوں جگاؤندے ہو، اکھاں والیو، اوئے کی ظلم کماؤندے ہو، اکھاں والیو، اوئے کی ظلم کماؤندے ہو۔ اوئے انھے، غریب، مسکین تے محتاج تائیں او کاہنوں پئے ستاؤندے ہو، اکھاں والیو، اوئے کی ظلم کماؤندے ہو، اکھاں والیو، اوئے کی ظلم۔